جد خالی ولی بطول محرومہ دلک ملے اس اللہ تی قالت سبت علیا و مسائب روپیو صبح دی مجلس شروع ہے میں سمجھے چھکا بیٹھو سے عام ہستی دے جملے نہیں زہرا دنور جیڑی بابے دے بعد بابے دی قبر تے آ کے بیٹھیا دی بابا دی رول گئی ہے اجرو کمل اللہ اجرو کمل اللہ زادار بیٹھے ہو او جوانو رو رو کے بیٹھیا دی اے بابا آجا تیری قبر دی مٹی خوشک نائی ہوئی میرے بوئے دے فوج آئی اجرو کمل اللہ زادار بیٹھے ہو بطول مظلوم اتنی آخری ٹائم میں پیغمبر دا بی بی بابے دا سار جھولت پائے ہوئے دروازے تے دکل باب ہوئے آل نبی میں نو اجازت دے ہو دھیمے جائے لہجے جا دیا وانا لاوالوان میرے بابے دے ملن دا وقت نہیں ازادار بیٹھے ہو دو ہی دفعہ آواز آئیے بطول جواب دیتا ہے جدا تری دفعہ لہجہ بلند ہوئے ہون زہرہ بولی نہیں گرامہ سو نبی دے چہرے تے جٹھے لے وہ نبی آن دے سلطان وہ اپنی مرض بھول گئی ہے آنکھیں بھالیاں آدن بچڑا زہرہ میرے جیندے آنکھیں روائے اجرو کو ملل مولا توڑیاں آوازہ تیرے مکرے ادھیے بابا کوئی دروازے تے کھڑوے جڑا تری واری دی آواز دے گیا دے میں نو اندھی راون دے پیغمبر آکھیا ہے بھائی آئلی ملک الموت نو گھر لے آو او ازادار بیٹھے ہو جدا ملک الموت گھر آئے پچھے اللہ دے نبی دسا چوکھی ڈھل لگیے سن سو ملک الموت دا جواب آگیا دا کھڑے تو نبی اے میں نو رب اکبر دی قسم آدھے میرے کھلوں وڑن دی پروانگار اپنی دینوں میری گوائی چدے او باوے نبیاں دے گھر آئے نتے بجول بیویاں دے گھر آئے نمائے کہیں جی اجرو کو ملل حوصلے نال سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نبی کو آدھے میں کہیں دروازے تے نہیں رکیا اللہ اس سے دروازے دی اتنی عظمت بڑھائیے جتنے تائیں زہرہ اجازت نہ دے وے میں اندر نہیں آسکتا پیغمبر جواب سنائے کہ نا درسول دے سچا دے وط رجر نہیں اللہ دا نبی زہرہ سامنے آگیا دیے بابا آج نہیں رکنا میں معافی منگا اجروں کو ملاللہ کنات رسول دے زہرہ میں تیرے روکنو نہیں روندا دی بابا وچ روندے کیوں ہو او غیرت مندو رسول خدا دن زہرہ میں نو کوئی زمانہ یاد آئے آج جڑے دروازے تے فرشتے اجازتا پہ منگ دے نہ میرے ٹور ونجڑ دے با آدیو دروازہ اوڑا اجرو کو ملل ٹور گیا اللہ دا نبی ایک صحابی روایت کریں آدھے میں کے دیتھے زہرہ دے گھروں دعا بلند آدھے میں ذہن اچھ سوچے انشاءاللہ خیر ہوئے کوئی مدینہ دا ٹور ونجے چند نہ تائی ہم سائے رشتہ دار مرانا لے دے گھر کھانا پوچھے دیل اللہ جانے خیر ہوئے نبی نو ٹوریا زیادہ عرصہ نہیں ہویا زہرہ دے چلے آگا کیوں ملی ہوئی آدھے میں ٹوریا زہرہ دے دروازے تھے آیا آدھے میں کے منظر دیچھائے چلے دی آگ نہیں زہرہ دا دروازہ بوئے تے فوج اندروں بطول اجروں کو منل کوئی آدن جو فقط دھمکی ملیے ازادار و دھمکی نائی روایت کرنا لادے میری آنکھیں دے سامنے جلدے ہوئے دروازے نو آوڑا لے پیر دی ٹھوکر ماریے ازادار بیٹھے ہو آدے ایک پاسے جلدہ ہویا دروازہ ایک پاسے پتھران دی دیوار درمیان اجزار
فجر کو ملل چیخاں بطول دیاں بلند ہوئیں نادی فضا مینو سہارا دے مسلمان داخل ہوئے علی نو گرفتار کر کے لے گئے او جوان بیٹھے ہو مدافع ولایت سے جدا چھوڑا جی آفا کا ہوئے اپنے گھر دا بدلے ہویا ماحول دچھے پوچھ دیے فضا دسا میرے گھر کون ہے آدھی سین تیرے گھر فوج آئی جدا فوج دا پوچھے وطا دیے دسا میرا سردار علی کی دے نائی آدھی انو مسلمان گرفتار کر کے لے گئے لا اس علاقے دے ادا داروں علی دی گرفتاری سنی اس پاسے دا درد بھول گئی او محسن دی شہادت بھول گئی زخمی بطول دائی ٹوریے جدے علی نو لئی ویندے آئے اجر کو مل اللہ کی علی دے کمر بند جات باعث ہن کوئی مجلس وچ سید بیٹھا ہوئے مینوں معاف کرایا اولاد دے سامنے ماں دے دکھ پڑنا اوکھا ہوندا ہے میں امتیا او سیدو معاف کرائے چھڑیں دے رہے نظارا نہیں چھڑیں دی ایک ظالم دا ہاتھ بلند ہوئے یو جی اجر رسالت ملا ہے گشوارے تو گئے او زہرا دا ہاتھ چھوٹ گیا آدھی بابا دھی چماچے ودی جلیں دی